تبلیغ کی برکت جڑا میں وزیر اعظم نے سدھا ہو جائے نا، یہ تبلیغ کی برکت. کیوں سدھا ہونا حکمراناں نو کہ میں لوگوں کو سمجھانا ہے کہ بھئی جڑا کام حکومت نے کرنا ہوتا ہے اسی کرن دے، اسی کس دے سان نہیں کر رہے، اسی نبیاں دا کام کر رہے. اور میں حاجی علی محمد گجر صاحب، میرے چاچا حکیم صاحب بیٹھے نے، زیزی صاحب بیٹھے، انہاں دی موجودگی چ علماء کرام دی موجودگی چ کہنا ہے لوکو آ جڑا اسی مسیتے صد کے لوکاں نوں تبلیغ کرنے ہیں نا، اے تبلیغ ہو رہے نبیاں والی تبلیغ کسی دے کول جا کے کرنا، اے تبلیغ ہے. نبیاں والی تبلیغ انہاں دے کول جانا ہے. ہن دسو بھی اتھے کوئی کوٹھا لا کے بیٹھا ہوئے نال جی کوٹدا ہوئے بھنگ، انہیں مسیتے آنا ہے تو دے کو کنے جانا ہے؟ سانو پوچھنا ہے اللہ نے. انہیں ساڑے گل چا کھونڈی پالنی، اللہ ساڑے لاکھوں لاکھ کے مسیتے جاندے سی، اے آندے سی نہیں انہوں نے تبلیغ نہیں کرنی. یہ کیمرے کا دور اتنا امترا ہے، ساڑے ورگا مولوی 5 منٹ اتھے بہ جانا، انہیں ویڈیو بنا کے وائرل کر دینی مولوی پنگالیاں کو بیٹھا ہے. ہاں بے ہدایتے ہو، وہ ساڑ تے تانوں اتنا اعتبار ہے. وہی پنگالیاں کو بھئیے جدے کل مرضی بھئیے گل تے سونے نبی دی کرنی، پیغام تے مصطفیٰ دا لے کے جانا ہے. آج کتنے جناب یہ نوجوان ہیں، بھائیو چرسیوں کے پاس جاؤ، پھنگیوں کے پاس جاؤ، میرے نبی کا دین، اب حضور نے دین تمہیں دینے نہیں آنا، میرے نبی کا دین مکمل ہو چکا ہے. یہ کام نبیوں والا ہم نے کرنا ہے، یہ صحابہ والا کام تو ہم نے کرنا ہے. کتنے بندے وعدہ کرتے ہاتھ کھڑے کرے کہ ہم ہر ایک دوسرے کو تبلیغ کیا کریں گے، بھئی نماز پڑھو، قرآن پڑھو، کسی دا حق نہ کھاؤ. وعدہ کرے ذرا کلمہ جنہوں نے پڑھا ہے، جنہوں نے کلمہ پڑھا ہاتھ کھڑے کریں، کلمے والے کریں بس، مجھے دوسرے تو ہمارے مہمان ہیں. ہاتھ کھڑے کریں، ہاتھ کھڑے کلمے والے کریں. ماشاءاللہ ماشاءاللہ، یہ تو ماشاءاللہ کمال ہو گیا ہے نا. اور میں تمہیں یہ بھی نہیں کہتا کہ تم اپنے کندھے پہ بسترا رکھو اور دوسری گلی میں جاؤ. تمہیں بسترے سے نفرت ہے نا تو چلو بسترا نہ رکھو، بس ایس گلی چو نکل کے اس گلی چ جا کے کہو تاڑے منڈے نماز پڑھنی ہوندے، اسی تاڑے کول آئے انہوں نماز پڑھ کر لیا کرو. بس نبیاں والی تبلیغیں. نبی میلیاں چ گئے، منڈیاں چ گئے، گلیاں چ گئے، بازاراں چ گئے، جتھے بھی نبی نو ٹائم لبائے تے نبی نے لوکاں نوں یہی کہا کہ لوگو اللہ نو ایک مان لو تے مینوں او دا نبی مان لو تے طریقے میرے تے چل پو تے تہاڈی اللہ جنت بنا دے. آج کنے لوکاں دی جناب اللہ جنت جا چکی ہے، آج کتنے لوگوں کی جنت خراب ہو چکی ہے. میرے بیٹوں، میرے دوستوں، میرے بزرگوں، یہ میرے سمجھانے کا مقصد ہے کہ تسی اللہ دے دین تے آ جاؤ. تسی چل دے پھر دے مولوی ہو، یہ مولویاں نے تانوں 8-8 سالہ والے چکر چ پایا ہے. اسلام نے تانوں 8 سالہ والے چکر چ نہیں پایا کہ تسی 8 سال پڑھو گے تے مولوی بننا ہے. یہ مولویاں نے اپنا الو سیدھا کیتا ہے. اسلام نے تے کہا بلغ عنی ولو آیات، جنہوں میری ایک حدیث بھی پہنچے وہ تے فرض ہے محمد کریم دا مبلغ بن کے تینوں اگے پہنچا دے. بس اینج دے مولوی ترے ہون، اللہ دی عمر چ برکت پائے. کیوں جی حکیم صاحب تھی میرے ال منہ کر کے بہو، ہاں میں تانوں سناؤنا ہے، تھی اینو منہ کر لیا. ادھر بہو، ادھر میرے ایتھے آ، ایتھے کی میرا یار ہے حاجی علی محمد ہے، یار تے میرا بھی یار ہے. ایتھے ماشاءاللہ یہ ساڈے جننے چان آئے نا، میں تاڑے کول اور کوئی نہیں وعدہ لیا، ایک وعدہ لیا ہے. ہن وعدہ یاد ہے نا کہ جیڑے بندے نو ایک حدیث یاد ہے، جنہوں نبی پاک دا ایک فرمان یاد ہے، ہاتھ کھڑے کرو. ایک کالے جنہوں کوئی ایک فرمان یاد ہے نبی پاک دا. ویکھو ایک کلمے والے سارے بیٹھے ہیں، 20 کڑیاں دے نمبر یاد نے انہاں نوں. تے ہون ویلو میں ہاتھ کھڑے کرائے کلمے والے نوں بھی نبی پاک دا جنوں فرمان یاد ہے ہاتھ کر. ماجد ہاتھ کھڑا کر، تو دے تھوک دے صاحب نہ یاد نے، تینوں مولویاں وچ رہنا ہے. میرا یار ماجد گجر اسد دا پرا، اللہ عمر چ برکت پائے. جننے بیٹھے جے اوے ہاتھ پھر تھلے کر لیں، تایا ہاتھ چک لہاں کی کڑی ہے تے ہاتھ چکو ذرا، چکو چکو. ماشاءاللہ ماشاءاللہ. لو جی سارے نوں ایک کی یاد ہے. ہن تسی کلمہ پڑھ کے دسو نبی پاک نے کیوں کہا کہ جنوں میرا ایک فرمان یاد اگے پہنچائے. انہاں مولویاں نے ذرا بندہ پوچھے بھی تسی جو آندے 4 سال لاؤ گے تے مولوی بننا ہے، مذاق ڈاؤندے نے کہ مولوی نے 4 سال پڑھے ہونا، انہوں نے تے در چھڑ کے بھجیا. کیوں جی جی اوے اے نہ توہین کریا کرو. جنہیں پیغمبر دی ایک بھی حدیث زبانی یاد کیتی ہے وہ تے فرض ہو گیا انہوں اگے پہنچایا، وہ اگے پہنچائے. تے جے 8 سال والے مولوی تسی سارے مسیتاں چ رکھنے نے تے پھر مسیتاں تے نیجے پر نہیں، مسیتاں بہتیاں مولوی تھوڑے نے. تے نبی والے پاس ہی آ جاؤ.
اپنی دنیا داری چھڈو کنے منڈے وعدہ کرتے ہیں کہ بھی اسی ایک جڑی حدیث سانو یاد ہے اسی انہوں جیڑا ملے انہوں سنونی کرنی یہ نہیں بھی ایک نو سنا کے آکھنا بھی میرا پائی چل بھی فکر لے گیا نہیں ہاں ماشاءاللہ سلام آگے یہ کل میں سنا گا اینڈ تے بیٹھ جا یہ کل میں ایک حدیث سنا گا اللہ عمر چ برکت فرمائے صاحب نے بچے نو یاد کرائی ہوئی ہے جنہیں بیٹھے جے لفظ سننے والا ہے اللہ اکبر اللہ جتھے میں بات سمجھا رہا سا میریاں پہنا بھی سن میرے ویر بھی سن میرے نبی مسجد چ چلے گئے پیر وارے شان دینے وارے شان نماز دا قرض پارا سروں لا دل برا واسطائی وارے شان نماز دے تارکانوں کتے آمان پران تتکاریے جی پیر وارے شان دینے جی میں بے جی کتا پلیتے میں بے نماز پلیتے پیر وارے شاہ تو بعد بابا جی پیر عبدالقادر جیلانی بغداد والا پیر لکھ دائے بے نماز مر جائے ان مسلمانوں دے قبرستان چ نہیں نپنا اینج سٹ کے ہونا جی میں روڑی تے کتا سٹ کے آئی دائے بغداد والے پیر نے اپنی کتاب گنیاں تو طالبین چلے کے آئے بے نماز دے ہاتھ دا کھانا نہیں چاہی دا آج مولویاں دی دعا کیوں نہیں قبول ہوندی مولوی جڑی دکان تے بے کے بوتل پیندا ہے وہ سارا ٹبری بے نماز اب پنڈا دے مولوی دے تھوک دے صاحب نہ بے نماز دے کرو لسی پی لیندے نے ایک نکر تو شروع ہوندے نے پورا پنڈ انہاں لسی میں لب دی ہے پیر عبدالقادر جیلانی بغداد والے پیر دی کتاب گنیاں تو طالبین پڑھو بے نماز عورت نو آٹا نہیں گننا چاہیے دا بے نماز عورت نو روٹی نہیں پکاونی چاہیے دی وہ دے چ میں دلیل دواں گا تسی آشش کر اٹھو گے کہ دے چ لوجک کی ہے ہن میرا سن حاجی علی محمد گجر نہ میری یاری ہے ہن اے دا دشمن میرے نال بہ کے چاہ پیندا ہوئے اے دی نظر پہ جائیں اے اتوں پاویں نہ کہے وچوں میرے تو ہاتھ کھچن لگ پوے گا یار مدنی تو بچو ساڈے دشمناں نہ چاواں پیندا ہے کتے ساڈے نال کوئی دھوکھا نہ کر لے اوے چلیا تیرا میرا دشمن ہوے تے سجن او دے کول بہ کے بوتلاں پیوے تے لسیاں پیوے تینوں مینوں برداشت تینوں مینوں برداشت نہیں تے جیڑا او دے دشمن نال بہ کے یاریاں لاوے آپ بندہ میری 3 بار آواز نہ سنے تے میں آکھنا یار بڑا بندہ ہے میری نے 3 بار آواز نہیں سنی میں ادھے نال بولنا چھڑ دوں تے جیڑا دیہاڑی چ 5 بار اونوں آندا جو ہوندا ہی کر لا میں نہیں ہونا کدی غور کیتا جے تسی اے بے نماز ایڈا امترا جپانی پھا لے کہ اللہ نو آندہ نہیں ہونا ہی جو ہوندا ہی کر لا وہ پھر بھی آندہ ہے میں اجے بھی برداشت رکھی ہے وہ پھر بھی آندہ ہے میں اجے بھی برداشت ہیں آجا کسے ٹائم ہی آجا اور دسو ہر روز بندہ کسی دی گل نہ مننے لوکی منہ لاؤندے نے وہ بے نیاز کڈی برداشت والا ہے کوئی 20 سال ہو گیا انہوں ویر کے بیٹھا ہے کوئی 30 سال ہو گیا انہوں ویر کے بیٹھا ہے کوئی 40 سال ہو گیا انہوں ویر کے بیٹھا ہے اب بابے نا گھراں چ غصہ کر دینے میری نو گل نہیں ماندی مینوں نا کئی دا پریاں چ لوکی سادے نے نا گھراں چ تے میں انہاں دے نال جانا ہے پریاں چ تے حاجی علی محمد صاحب گل سنن والی تہاڈا کی نام سی بھائی جان چوری ذوالفقار صاحب میں جانا ہے نا پریاں چ آ صلح کراؤن تے میں انہوں پوچھدا میں بھی مولوی نو بابے نو تائے نو چاچے نو تایا تیرا نو نال کی جھگڑا ہے آندا ہے میری گل نہیں ماندی میں تایا سو کھا کنی عمر تیری کہندا 50 سال تے میں کہ نماز کنے سال دی عمر چ فرض ہوندی ہے کہندا جدوں بالغ ہو جائے میں بس ٹھیک ہے 7 سال دی عمر چ میں مسیت لے کے جانا ہے تے بالغ ہون تک جناب جی پوچھ نہیں ہونی لکھنا نہیں تے اودوں بعد لکھنا اللہ تے میں کہا تیری عمر ہن 50-55 ہے کہندا 50 کو لا لا 55 لا لا میں چلو تے میں 15 سال اپنا کڈ لینے وچوں اوے ذرا حسابیو 15 کڈیے مگر 40 رہ گئے کنے میں کہا تایا تیری نو کدوں بھی آئی ہے اے 3 سال ہوئے نے تے میں 3 سالاں دی کنے مہینے بندے نے 36 مہینے تے میں 36 مہینے دن کنے بندے نے اے 360-65 دن ہوندے نے سال چ میں 1000 کو دن بن گیا ہے کہدا بن گیا ہے میں کہا تیری نو
1000 दिन च कोई 100 दिन तेरी गल नहीं मन्नी होनी ते तू इनू घरों कड्ढन तक जा रहा है ते तू 30 सालां 40 45 सालां च किन्नी वारां ओदी मोड़ी है। बोलो भी 55 साल उम्र ना ताए दी ते 15 कट दो बालग होने तक ते मगर किन्ने रह गए ते 40 सालां च अल्लाह किन्नी वारां बुलाउंदा है दिहाड़ी च 5 वारां 5 ते 15 150 वारां महीने च 1800 वारां साल च। हाई साहब हिसाब करदा जावा ना हिसाब तो तुही करना करन मौलवी दिया ये मरले सरसाइयां दे हिसाब कर लेंदे ने। ओए 1800 वारां साल च बुलाया ते इत्थे मुंडिया मोबाइल ते जरा ज़रब दवी 1800 नूं 40 ना ज़रब दवी छेती करी तेरे मोबाइल काम आवे साडा तू मोबाइल लैके बैठ करी जरा 1800 नूं 40 ना ज़रब दे किन्ना हो गया है 15 पूरा ही आया है। वाह भाई वाह और नहीं ज्यादा आया ही वे 72,000 ही नहीं नहीं मैं 18 नूं कहा सी 1800 नूं 40 ना ज़रब दे 7200 आ गया ना 72,000 कहे ना। लो जी 72,000 आ गया है 40 हुंदा तो 80 आ जाना ही ना सीधा। लो जी अब्दुल मनान साहब जे कदी आई मोबाइल छड्डे ना गल्लां बड़ियां काम दियां मैं समझा रहा है। ओए 72 साल सुन लो आज जिन्ने दोस्त ने दसियां ने 72,000 नमाज़ां बनदियां किन्ने हज़ार। और मैं बुढ़े नूं जदों ये गल सुनाई ना कि मैनू दस भी तेनू अल्लाह ने 72,000 आवाज़ां मारियां तू किन्नियां ते आया तो पसीना लै पिया ते ऐसे गल ते सुलह हो गई। उदों बाद कदी नौ ना नहीं लड़िया। मैं आख्या उन्हें इन्नी बार बुलाया तो उन्हें तेनू घरों नहीं कढ़िया जमीन तो नहीं कढ़िया वो इंतजार च बैठा भी अज ही ठीक हो जू तो मैं कहा जी 3 साल होई है तो उन्होंने थोड़ी जी 10 कुछ साल हो तो लैन दे भी अल्लाह तेन 40 साल बर्दाश्त किया तो उन्होंने 10 साल नहीं बर्दाश्त कर रहे। लो कसमे अज तक वो पोतरियां वाला हो गया आंदा मदनी साहब तुहाडा भला होवे उदों दा नमाजी भी बन गया नौ ना लड़िया भी नहीं कदी। आ किन्ने दोस्त बैठे ने सारे मेरे चन पढ़ ले नमाज अदा कर ले ज़कात नू नेकियां दा बीज बीजी उठे अद्धी रात नू वेख ले करून पर सिर उत्ते चा गया कुछ ना कमाया ही वेला सुत्तियां वे आ गया वेख ले राजे राणे छड्डी जांदे ने जहान नू वेख ले करून पर सिर उत्ते चा गया कुछ ना कमाया ही वेला सुते वे आ गया मैं जुठ जाग मुसाफिर वेला मौत नेड़े आ गया बाबा फरीद आंदा उठ जाग फरीदा सुतिया तू झाड़ू दे मसीद तू सुता रब जागदा तेरी डाडे नाल प्रीत ते पीर वारे शाह ने गल सुनाई। फिर इमाम अबू हनीफा रहमतुल्लाह अलैह एक बहुत बड़े इमाम गुजरे ने जिन्होंने बासी खलीफे ने कहा तुसी चीफ जस्टिस बन जाओ ते वीरो सुनो इमाम साहब नू अल्लाह अकबर 11 दिन तक कोड़े वजदे रहे। इमाम अबू हनीफा ने कहा मैं काजी नहीं बनना क्योंकि काजियां नू हुकूमत दा रख रखाव करना पैंदा है। इमाम अबू हनीफा को आम हस्ती नहीं सी 11 दिन कोड़े खादे। बोलो किन्ने दिन 11 दिन कोड़े खादे। अही मसीतां दी सदारत तो रोंदे फिरने रहने कि मैनू सदर बनाओ तो मैनू इंज करो तो मैनू इंज करो। ज़ैनब मस्जिद के मौके तो मैं तकरीर इसलिए इस मौजू ते कर रहा कि तुसी पक्के नमाजी बन जाओ पक्के अल्लाह की गल मनन वाले बन जाओ। बाहर रौला पाउंदे जे फलाना फिरका रब नूं नहीं मनदा फलाना नहीं मनदा ये सब तुहाडीआं गल्लां ने। जिहड़ा नमाज नहीं पढ़दा वो किसे नूं नहीं मनदा जदों रब दी नहीं मनदा ते किसे दी मननी किस काम दी है। जिहड़ा अल्लाह दी नहीं मनदा अकीमुस्सलात वला तकूनु मिनल मुशरिकीन अल्लाह आंदा सब तो वड्डा मुशरक है जिहड़ा नमाज नहीं पढ़दा। इन्नमल मुशरिकून नजसुन मुशरक ना पलीत आ पूरे 47 बारह दा पानी ना नवाओ फिर भी पलीत सारा साबन लाओ फिर भी पलीत 47 बारह च जिन्ना शैंपू है सारा ला दो फिर भी पलीत
زم چ ڈبو دو پھر بھی پلیت ایڈا بے نماز پلیت بندہ ہے ایک قرآن پڑھن دیا میں قصہ نہیں پڑھ رہا میں تہاڈیاں اج پھٹیاں دیڑ جانیاں نے انشاءاللہ ہاں جی توجہ میرے وال کرے آجے ذرا دھیان قرآن کہندا پیا انہو من یشرک باللہ فقد حرم اللہ مشرک اللہ نے جنت حرام کر دیتی ہے تے جدو دوست کی دوزک نو جان گے تے جنتی پوچھن گے ماں سالککم فی سقر او جڑا میرے نال کریلے بیجدا سی گوڈی کردا سی مونجی لاوندا سی کنک بیجدا سی او جڑا ساڈے نال کام کردا سی نظر ہی نہیں آوندا جنتی اللہ نو کہن گے اللہ سانو نظر نہیں آیا ساڈا بیلی حکا کٹھا پیندا سی بہ کے پر میں نماز پڑھن جانا سا او نہیں سی آوندا تے اج نظر نہیں آیا اے قرآن ہے توجہ بیٹا توجہ کرو گلا سنو ما سالککم فی سقر جنتی دوستیاں نو کہن گے پہلے اللہ نو کہن گے اللہ او کتھے نے اے دا مطلب جنتی اوتھے جنت چ ایک دوجے نو ویندے نے بھی کیڑا کیڑا آ گیا سنو وہ جنتی پوچھن گے اللہ وہ کتھے اللہ آندا ویکھ لو جے اتھے نے تے ٹھیک نہیں تے ادھر ہی نے ہسن والی گل نہیں گل تے بڑی وڈی کرتی ہے جدو جنتی کہن گے اللہ پر ادھر تے ہے نہیں اللہ کہن گے وہ چاتی مارو ذرا دوزخ وہ کہن گے یا اللہ اگو اگ پہ گئی اللہ کہندا تڑتے میں اگ حرام کر دیتی ہے تسی جتھے مرضی پھرو وہ جنتی جان گے انہوں نے پوچھن گے ماں سالککم فی سقر او تانوں کیڑی شے نے جہنم چلے آندا ہے او اے نہیں کہن گے میں دو چ پانی پاؤنا سا اے نہیں کہن گے میں ٹھگی ماری سی اے نہیں کہے گا میں کسی دا حق کھادا سی اے نہیں کہے گا میں گالاں کڈیاں سی اے نہیں کہے گا میں زنا کیتا ہے او کہن گے قالو الم نکو من المصلین او تسی نماز پڑھن چلے جاندے سا سی نماز نہیں پڑھ دے سا اللہ نے سانو اس بے نماز ہون دی وجہ تو اج جہنم الاٹ کرتی ہے زمنی چ جڑی سب تو وڈی دفعہ لگنی ہے بے نماز دے جرم دے تے ایف آئی آر چ لکھیا ہوندا فرسٹ انفارمیشن رپورٹ ایتے کیڑی دفعہ لگی ہے ایتھے عدالت چ چلے جائیے ہر بندہ کہندا تیرے تے کیڑی دفعہ لگی ہے تیرے تے کیڑی لگی ہے تیرے تے کیڑی لگی ہے کہاں جی کہندے نے کہ نہیں کہندے وہ لوگ آندے میرے تے آ دفعہ لگی میرے تے آ دفعہ لگی ہے تو آن کرے آجے قیدی بھی ایک دوجے شرمندہ ہوندے نہیں جڑا کسے دی عزت لٹ کے اذان ہو رہی اذان سن لو تانوں کیڑی شے نے سٹیا اینا ہی کہن گے کیوں آئے جے تے او کہن گے اسی پکے بے نماز ساں او ایتھے جڑی دفعہ لگی ہوئے لوگ کی دس دینے او دوستیاں دے چلان تے ایف آئی آر تے کوئی شے نہیں لکھی ہونی صرف کوئی دفعہ لکھی ہونی ہے پکے بے نماز نے اللہ کہہ جہنم دا بالن بنا دے گو قرآن نے آئی دسیا ہے کہ وہ کہن گے اسی نماز نہیں پڑھ دے سکتے آج مسجداں دے وچ جناب اعلیٰ حضرات دھیان کرے آجے بیٹا توجہ نہ بیٹھ جاؤ بڑی وڈی جملہ پیش کرنے لگا ہے آج تو بعد یہ لفظ نہیں کہنا کہ نبی پاک دے بارے کہ پڑھتے رہو نماز یہ قول رسول ہے قول ہوندا جڑا نبی پاک نے کیا ہوئے فعل ہوندا جڑا کر کے وکھایا ہوئے میں جملہ کہنا ہونا ہے پڑھتے رہو نماز یہ فعل رسول ہے نبی پاک نے کر کے وکھایا ہے تے اوی کر کے وکھایا ہے کہ کس حالت چ بھی یہ نبی نے نماز پڑھی ہے ساڈے تے ایک بابا عبداللہ سی میں انہوں نے کہا بابا تیرا نام کی ہے کہندا عبداللہ میں عبداللہ نہیں کہی دا جڑے نام نہ اللہ دی نسبت ہوئے انہوں وگاڑی دا نہیں گا دوجے نو بھی نہیں وگاڑی دا پر انہوں تے بالکل نہیں وگاڑی دا کہندا اچھا میرا نام تے عبداللہ ہی لوکی کہندے ہے عبداللہ ہے تے میں عبداللہ دا معنی پتہ ہی یہ بابے کھچرے تے بڑے ہوندے کھچرے سمجھ دے اوے سیانے ہیں اوے اچھی بولو ہو یہ سیانے بڑے ہوندے نے تیز تے پکے بھی بڑے ہوندے نے توجہ رکھیا جے کیم صاحب ایک گل بڑی پلے بنن والی ہے تیرے نسخہ کام آئے گا بابیاں نو ملیا کر تبلیغ کریا کر میں کہا بابا تو تیرے نام دا معنی کی کہندا جی میرے نام دا معنی ہے اللہ دی بندگی کرن والا تے میں کدی کیتی ہے اے میری سود بود نہیں کام کردی میں کہا بلے سود بود نہیں کام کر میں تایا تیری میں دعوت کرا کہندا کرو مولویوں کھانا ثواب ہے میں بلے بھائی میں کہا تیری ان میں سود بود دا پتہ لوانا ہے میں کہا تایا میں تیری دعوت کرا دیسی ساگ نال گندلاں دا سروں دا ساگ ہوئے
तवज्जो केड़ा होवे गंदलां दा सरों दा साग होए ते बाथू पावां पहले पानी वाला आ कनक नूं पहला पानी लगना है ना वो बोलो ते जेड़ा बाथू कूला जिहा निकलिया हुंदा है वो पुट के लियावां कूला जिहा ते घोटा लावां मधानी नाल घोटा लावां ते वीरा मिट्टी दी हांडी च एक साग पकावां ते साग पका के हरियां मिर्चां पा के उत्ते देसी घ्यो दा तड़का ला के ते मक्खन दी टिक्की रख के ते मक्की दी रोटी नाल रख के मैं कहा ताया मैं तेरे अगे रखा ते एक पासे सज्जर मझ दे गोया हवाड़ निकलदा होवे ताजा ताजा फोस मझ करे ते मैं थाली च रखा हवाड़ निकलदी होवे ते तू केड़ी थाली फड़ेगा कहंदा मैं अन्ना मैं साग वाली फड़ांगा मैं तेरी ते सुध बुध कम करदी है मैं तेनू साग ते गोए दे फर्क दा पता है वो बोलो हाजी अली मोहम्मद मिसाल सुनने वाली सी तुम बैल त्यारे लग गए हैं इन्ने बंदे बैठे सो बोलो जिन्नू गोए ते साग दे फर्क दा पता उन्होंने नमाज हुण ढिले पै गए जेड़ा बंदा तुहानू आखे ना भी मेरे को नमाज दा पता नहीं लगता मैनू उन्होंने कही तेनू गोए ते साग दा पता लगता है मां ते बुढ़ी दा पता लगता है सस ते मां दा पता लगता है माड़े तगड़े दा पता लगता है आ तुसी पिंड च बंदे वेखो उत्थे माड़ियां दा बच्चा पेशाब करे ना ते दूर वेख ओए गंद मारना है ओदी आई भी चढ़ जांदी है ते जदों तगड़े दा बंदा पेशाब करदा होवे ना बच्चा ते दूर वेख माशाअल्लाह छोटा चौधरी गग्गा करदा है गग्गा कर हाथ नाल चुक के भी परा सुटणगे जरा सुध बुध ते काम करदी है और बोलो सुध बुध कर दी मैनू आंदा तू मैनू वसा के मारिया है ते मैं मौलवियों को खाना कुछ खाला जी का बाड़ है हाजी अली मोहम्मद गुजर को मैं 50 बार खा ली है मजाल है कि मैं एक बार भी खवाई हो बोलो भाई मौलवियों को खाना बड़ा औखा काम है ते कीमा को खाना ते बहुत ही औखा है आहो अजकल हकीम मुल्तान वाला बड़ा मशहूर होया उन्हें बेड़ा बहाया लोगों का ओए पुत्रो मैनू एक बाबा आंदा फिर हुण गुजारा किवें हुंदा है मैं नमाज पढ़िया कर कहंदा बह के पढ़ ला मैं पढ़ ला ऐ जे बह के ना पढ़ी जाए मैं लम्मे पै के पढ़ ला ऐ लम्मे पै के ना पढ़ी जाए तो मैं कहा हाथ दे इशारे नाल पढ़ ला आंदा जे फल जो होया होवे मैं अखां दे इशारे नाल पढ़ ला कहंदा जे अखां भी ना हिलन तो मैं कहा दिमाग दे इशारे नाल पढ़ ला मैं कहा जद तक गोए ते साग दा पता है ना पढ़नी पैनी ओए वादा करो पुत्रो इन्ने मुंडे बैठे जे जवान बैठे जे जेड़ा बंदा नमाज नहीं ना पढ़ता उहदे नाल यारी रखना भी जुर्म है वो अल्लाह दे दुश्मन नाल यारी रखदा है हाँ जी लिख लो अल्लाह दा दुश्मन है वो अल्लाह नू कहंदा मैं नहीं आउणा ओ बोलो किनू कहंदा है अल्लाह नू अच्छा भी आ हुण बांगा मिलन दईयां एदा माना की है मौलवियों नू की उचकल आई है भी स्पीकर खोल के लग बन उन्होंने तो बुलावा दिता है ना बोलो कि बुलावा दिता है इतने लान हुंदा हजरात आ नंबरदार की तरफों लान है जाओ भावें ना जाओ मेरा काम लान करना है वो मौलवी लान करते हैं ना हजरात खालते जाना है मोगे ते एक एक मुद्दा कढ़ना है ते जाना है सवेरे वारी ठिकरी पारा लगना है सवेरे फलाने की वारी है ते आना है जे नहीं आना तो नंबरदार की बैठक च आना है ओए बोलो आवाज बजदी है पहुंचते जे ओए चलिया नंबरदार दा बुलावा आवे ते पहुंच जाना है सखी दा 5 टाइम आवे ते नहीं पहुंचता ये शहनशाह दा बुलावा है बैठ जा पुत्र बैठ जा भावें कहते जोड़ा च बह जा अल्लाह अकबर कितों तुरया ते किधर हिल पिया वे ईमान ताजा वे अल्लाह राजी होवे मेरे वीरा और इंज बह जिवें मरियम किसाना दे जोड़ा च बैठी है अल्लाह अकबर अल्लाह मेरिया भैन भी सुन मेरे वीर भी सुन अल्लाह अकबर किड्डे सोने मेरे चन मक्खन आए नहीं मैं सच्ची गल करना हुंदा है बुलाउंदा नहीं हुंदा अज जिन्ने बैठे जे लफ्ज़ सुनने वाला है अज तुसीं हैरान होवोगे मौलवी मरम्मत बड़ी कर रहा बेनमाज़ां दी भाई बेनमाज नाल जदों ओदी रब नाल यारी नहीं मेरे नाल कादी यारी है ते वीरां पुछ लईए ना जरा नेकां बंदियां नूं तुहाडी यारी हैगी मां अबू हनीफा रहमतुल्लाह अलैह तो गल तोड़ लैने आ क्योंकि
ساڈے حنفی بھرا بڑے نے اس پنڈ وچ امام ابو حنیفہ دے مقلد تے امام ابو حنیفہ نو پوچھئے نا تہاڈی یاری ہیگی انہاں بے نمازاں نال کیونکہ اے تے لوگ آندے نے کہ میں حنفی ہاں تو جاندا میں بریلوی ہاں تے جاندا میں وہابی ہاں چوتھا آندا میں شیعہ ہاں تے آپا سارے نو پوچھ لینے نا بھی تہاڈی یاری ہیگی امام ابو حنیفہ کہندے نے مینوں سارا جہان وارے چ بے نماز وارے چ نہیں اچھا امام صاحب بے نماز نو کریے کی کہندے اینو جیل چ بند کر دو سائی وال جیل چ جد تک نمازی نہ بنے نو باہر ہی نہ کڈو اللہ دا نافرمان ذات پھرنا ہی نہیں چاہیے اے امام ابو حنیفہ دا فتویٰ ہے وہ امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کو چھوٹا امام ہے تینہ اماماں چو انہاں دی عمر وڈی ہے او امام ابو حنیفہ کہہ رہے ہیں بے نماز نو قید کر دو زینب مسجد 6 سال بند رہی 6 سال بعد کھلی جنہاں نے کھلائی ہے جنہاں کھولی اللہ انہاں دی نسل دار نسل بے نماز نہ آوے کوئی ہے کہو آمین کہو یا میں سلوٹ کرنا ہے اچھا بھی امام شافعی نو پوچھئے تہاڈا بے نماز نال کوئی سلوک ہے گا ہے مولانا امام شافعی نو پوچھ لیے امام شافعی آندے نے بے نماز نو حاکم وقت نو چاہیدہ نو قتل کر دے پھانسی لا دے امام شافعی آندے نے انہوں سزائے موت دے دو سنو پتر سنو امام احمد ابن حنبل نو پوچھئے تہاڈی بے نماز نال یاری ہے گی کہندے نے بے نماز نو قرضہ نہ دو جڑا اللہ دا قرضہ نہیں اتار سکدا تہاڈا قرضہ کیویں اتارے گا تے اگلا گل ذرا توجہ میرے وال بیٹا میرے ال دھیان کرو تو کیڑے کھیڑے لگ پیا ہے او شدائی ہے کہ تو شدائی ہے دھیان کر جان کے کرنا ہے دھیان کر میں جملہ سمجھا رہا کڈا وڈا انہیں بیٹھے امام مالک نہ بیلا فتویٰ دے گئے امام شافعی امام احمد امام ابو حنیفہ تے اگلی گل وڈی تیری کمی رہ گئی سی آجا اللہ اکبر ایمان تازہ میں اللہ راضی ہوئے میرے کملی والے دے نوکرو چوکی دارو جننے بیٹھے جے ہن اگے سور نہ رابطہ کریے خنزیر نال سور نو پوچھئے بھی تیری کو بے نماز نہ یاری ہے کہندہ ہے ایک ہی ظلم کیتا جے میرے سارا جہان متھے لگے ٹھیک ہے بے نماز متھے نہ لگے اگر شوار میں بہ کے کھانا ہے نا سور انہاں نہ بہنا پسند نہیں کر توجہ کرو پترو توجہ بے نماز بندے نال سور بہنا پسند نہیں کردا خنزیر سور آندا بے نماز متھی نہ لگے مسجد کھلی ہے نا ہن میں ویکھنا کنے کو نمازاں پڑھ دے اور نمازاں پڑھنی مسجداں بنائی دیاں ہیں نماز نو تسی اصلوں ہی دیس نکالا دیتا ہے جننے تسی بیٹھے آئے جے قسمیں تسی سارے نمازی بن جو مسجداں کم پڑھ جان تانوں مسجداں ہور بناونیاں پہ جان پر اسی پڑھ دی نہیں اب مسافر ہونے اسی 2 رکعتاں پڑھنیاں ہوندیاں تے اللہ کنے انعام کیتے ہیں مسافر نو 2 رکعتاں سفر چ بھی نہیں پڑھ دے جننے بیٹھے جے ایمان والا جملہ میں پیش کراں گا اللہ اکبر ہر مسجد دا دربار ہے اے بابا فرید صاحب دی قبر ہے تے مسجد ہے معین الدین چشتی دی قبر ہے تے مسجد ہے بہاول الدین زکریا دی دربار ہے تے مسجد ہے شاہ صدر الدین رکن الدین عالم شاہ رکن عالم اے دی مسجد ہے تے قبر ہے ناب جی پیر پاٹی علی جویری مسجد تے قبر ہے او قبر دس دی پئی ہے کہ قبر والے دا احترام کر دے جی اے ولی اللہ بڑیا جے مسجد اللہ نو سجدے کر کے آج دربار پڑھے تے مسیتاں خالی اچھی بولو دربار پڑھے تے مسیتاں خالی اولیاء اللہ جتنے گزرے نہیں ہاتھ کھڑے کر کے بولو نماز پڑھ کے ولی بنے نے کہ اونجی بنے نے ہاتھ چکو ذرا میں نے پتا لگے ولیاں دے منن والے ایتھے کنے نے ہاتھ چکو سارے ماشاءاللہ حکیم صاحب دوویں ہاتھ چک لو تو ایک حکیم والا ایک مولویاں والا ایک گجراں والا کیونکہ گجراں دا یار ماجد بھائی ہے میرا حکیم میرا یار توجہ بھی زیدی صاحب ادھر ہاتھ رہ گیا بھائی دا ہاتھ چکی کچھ بھی نہیں پتا پھر بھی چک دے میرا یار ہے پیچھے بیٹھا اللہ برکت دوے بولو آج پتہ لگ گیا ہے ناصر مدنی نے درباراں دے نام لائے ہر دربار نال مسجد دا تذکرہ کیتا ہے اے دا مطلب ہے درباراں دے نال جڑیاں مسجداں ہیں ملکہ ہانس چلے جو نا ملکہ ہانس تے اوتھے پیر بلے شاہ دی مسجد تے سید وارث شاہ دی مسجد ادھر لے پاسے وارث شاہ تے ادھر بلے شاہ 2 مسجداں نا اے ولی اللہ دے نام تے بڑے لیندے جے مر جان نمازاں تہاڈے پیو نے پڑھنیاں
भी ये वलियां दे नां ते लेंदे जे भज भज के सच्ची गल कर रहे हैं आ किन्ने बैठे ने इंशाअल्लाह राती कईयां नींद नहीं पैनी भी जे मौलवी वाल वेखीए ते असीं ते हुण बिल्कुल ही रुड़ गए हैं ना